البرکت مجدد دین و ملت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے مکے دے وچ تین چیزاں ایسیاں نے تین نشانیاں ایسیاں نے جہڑیاں قیامت تک اسلام کی حقانیت کو بیان کردیاں رہن گیاں. پوچھا گیا جی وہ کیڑیاں نے؟ آپ نے فرمایا پہلے نمبر تے زمزم شریف دا پانی. فرمایا لکھاں آئے کروڑاں آئے ارباں آئے خرباں آئے پانی پیتا وہ پانی اج بھی اسی طرح جاری ہے جویں پہلے دن جناب بھی جاری ہویا سی اور انشاءاللہ قیامت تک اسی طرح ہی جاری رہے. یہ زمزم شریف اسلام دی حقانیت تے سچائی کو بیان کر رہا ہے. اعلیٰ حضرت فرماتے ہیں دوسری دلیل اسلام دی حقانیت کو دوسری چیز جڑی بیان کر رہی ہے اللہ اکبر و کبیرہ. آپ نے فرمایا او مینا دا میدان ہے، مینا دا میدان ہے. مینا جتھے جا کے حاجی رکدے نے جتھے قربانیاں کیتیاں جاندیاں نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدو آخری حج فرمایا ہے اس وقت میرے آقا علیہ السلام دے نال 1 لاکھ کم و بیش 24,000 صحابہ سن. مینا دا میدان بھریا ہویا سی. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں نال خطاب فرمایا سی. پھر وہ بھی وقت جگ نے دیکھیا ہے کہ ایسے میدان دے وچ 35 لاکھ بندے بھی جمع ہوئے نے لیکن جگہ کٹی نہیں، جگہ کٹ نہیں ہوئی بلکہ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ مینا دی مثال ماں دی آغوش کی طرح ہے، ماں دی گود کی طرح ہے. جویں پہلے دن دا بچہ بھی ماں دی گود دے سما جاندا ہے اسی طرح 9 مہینے دا ہو جاوے، سال دا ہو جاوے، 2 سال دا ہو جاوے، ماں دی گود کدے چھوٹی نہیں ہوئی. اسی طرح میرے نبی نے فرمایا کہ مینا دی مثال ہے جتنے بھی لکھاں بندے بھی آ جان مینا دا میدان کٹے گا نہیں بلکہ سب نو اپنے دامن دے وچ سمو لوے. یہ اسلام دی حقانیت کو بیان کر رہے ہیں، اسلام دی حقانیت کو بیان کر رہے ہیں. تیجی چیز اعلیٰ حضرت نے فرمائی جتھے شیطان نو پتھر مارے جاتے ہیں لکھاں بندے ایک دن دے وچ کنکریاں مار دے نے لیکن قربان جائیے اوتھے جناب علی اگر تے پتھر اکٹھے ہوندے اگر تے جمع ہوندے پہاڑاں دے پہاڑ بن جانے سن. لیکن رب تعالیٰ نے قیامت تک واسطے قانون بنا چھڈیا ہے اور جدی ماری کنکری قبول ہو جاوے پھر وہ کسے نو نظر نہیں آونی. اللہ تعالیٰ وہ غائب کر سکتا ہے، دوجیاں دی نظراں تو اوجھل کر سکتا ہے. یہ 3 چیزاں ایسیاں نے اعلیٰ حضرت فرماندے نے قیامت تک بول بول کے اسلام دی حقانیت نو بیان کر دیا ہے. یہ 3 چیزاں اسلام دی حقانیت نو بیان کر رہی ہیں. اسلام سچا دین، لکھاں آئے کروڑاں ارباں خرباں آئے پانی پی کے چلے گئے تے پی رہے نے تے پیندے رہن گے قیامت تک. پر وہ زمزم دا جڑا چشمہ ہے وہ خشک ہویا نہیں، وہ دے پانی دے وچ کوئی کمی آئی نہیں ہے. اللہ اکبر. اسی طرح آخری بات کر رہا ہوں، جڑے حج دے ارکان کی ادا کیتے جاندے نے نا، حج دے جڑے ارکان ادا کیتے جاندے نے یہ دے وچوں زیادہ ارکان وہ نے جڑے اللہ والیاں دے کسے نہ کسے پیارے دی ادا ہے. اللہ دے کسے نہ کسے پیارے نے وہ ادا وکھائی اور رب تعالیٰ نے اپنے پیارے دی محبت دی وجہ انہوں حج دا رکن بنا چھڈیا. نال سانوں یہ بھی سمجھ آ جائے گی کہ جڑے لوگ یہ کہتے ہیں کہ بابے شہر کوئی نہیں، اللہ دیا بندیا ذرا حج تے ہی غور کر لیں تو تینوں پتہ لگ جانا سی بابے کی شہر ہے. آؤ میرے دوستو حج بیت اللہ جڑے کرن جاندے نے جا کے طواف کعبہ کرتے ہیں، کعبۃ اللہ دا چکر لاندے نے، یہ طواف جو کرتے ہیں علماء کرام نے بیان فرمایا یہ چکر کیوں لائے جاندے نے، کعبۃ اللہ دا طواف کیوں کیتا جاندا ہے. فرماندے نے جدوں جناب علی کوئی بھی بندہ بلڈنگ بنان والا، مکان تعمیر کرن والا مکان نو تعمیر کر لیندا ہے پھر وہ پورے مکان دے دوالے چکر لا کے ویکھدا ہے کدھر کوئی کمی تے نہیں رہ گئی، کدھر کوئی خرابی تے نہیں رہ گئی، کدھر کوئی کوتاہی تے نہیں ہو گئی. اسی طرح حضرت ابراہیم
یہ سنت ادا فرمائے. صفا مروا دے جاتے ہو یہ سارے محبت. اچھا میں ایک گل تو رک کے کرنا چاہنا کہ جڑے جاتے ہو نا صرف کھجوراں تے زمزم نہ لے کے آیا کرو. اے محبت دے پیغام بھی لے کے آیا کرو. اے محبت دا جو سبق ہے یہ بھی لے کے آیا کرو کہ بدر سانو کی پیغام دے رہے ہیں. آؤ سبحان اللہ. احد سانو کی پیغام دے رہے ہیں. اسی آگے تو بڑی خوشی نال کہنے اسی بدر بھی گئے, اسی احد بھی گئے, اسی فلاں زیارت بھی کر کے آئے, اسی غار ہرا بھی دیکھی, اسی غار سور بھی گئے. لیکن کدے یار غور کریا کرو جڑے بھی جاندے ہو اللہ تعالیٰ سارے لے گئے. آپ آ گئے جڑے جاندے ہو نا جا کے ذرا سوچیا کرو کہ غار ہرا سانو کی پیغام دے رہی ہے, غار سور سانو کی پیغام دے رہی ہے, سانو جناب علی صفا مروا دی سائی کی پیغام دے رہی ہے, سانو جناب علی بیت اللہ دا طواف کی پیغام دے رہا ہے, سانو بدر دا میدان ایک ہی پیغام دے رہا ہے, سانو احد دا پہاڑ کی پیغام دے رہا ہے. ادھر پیغام ادھر غور کریا کرو جا پھر تمہیں سمجھ آئے گا کہ حج کران دا اصل مقصد کیا ہے. صفا مروا دی سائی کی جاتی ہے. یہ جناب علی وہ پہاڑیاں نے جتھے اللہ دی بندی حضرت ابراہیم علیہ السلام دی زوجہ حضرت اسماعیل علیہ السلام دی والدہ انہوں نے پانی دی تلاش دے بھی چکر لائے سن. ایک پاسوں دوجے پاسے دوڑیاں, دوجے پاسوں پہلے پاسے آئیاں, اسی طرح انہوں نے چکر لائے. اللہ دی بندی نے پانی تلاش کرنے واسطے چکر لائے سن, لیکن اللہ تعالیٰ نے اپنی بندی دی ادا اتنی پسند آئی, اللہ کریم نے انہوں نے حج دا رکن بنا کے قیامت تک دے واسطے حج دے ارکان وچ شامل فرما دیتا ہے. اللہ تعالیٰ نے فرمایا کہ یہ صفا مروا پہاڑیاں نے نا یہ اللہ تعالیٰ دی نشانیاں نے. بولو بولو سبحان اللہ. اللہ تعالیٰ دیاں بولو سارے اللہ تعالیٰ دیاں نشانیاں نے. تے جنہ پہاڑیاں دے اوتے قدم لگن وہ تے بن جان اللہ دیاں نشانیاں, وہ بن جان اللہ دیاں نشانیاں. آپ اندازہ کرو کہ جس ابو بکر دے موڈے جو تے امام الانبیاء تشریف لے آئے نے, آپ بیٹھے نے, آپ نے سواری فرمائی اس ابو بکر کا کی مقام ہے. اور جڑے ابو بکر تے عمر نو قیامت تک میرے نبی روزہ انور دے وچ اپنے سینے نال لا کے لٹایا ہویا اس ابو بکر تے عمر کا کی مقام ہے. ذرا یہ بھی پیغام لیا کرو نا, ذرا یہ بھی سمجھا کرو نا. کئی لوگ جانتے ہیں جناب علی اسی جنت البقیع بھی گیا ساریاں سمجھ جاؤ, لیکن ذرا جا کے یہ بھی دیکھو نا جب اس وقت وہ غار والے پاسے جاتے ہو کہ جتنے حضرت ابو بکر صدیق نے حضرت ابو بکر